السلام عليكم فيبر شيب بيان درمينة بان زياد كرن عبد الله شغالي السلام عليكم فيبر مايا تورا اپنا ملک شعیب جنہیں تو کو پتہ ہے آج میں کراچی میں جتا چوتھا جڑا ہے باقی یہ مرے جدید کڑن ٹائم تھی نہ پے دو تھی نے پنڈی دے اسا سی اج تو کو چنگا ہی مزیدار ویو دیکھ لینو اگو جاتے دیکھ لینو تو کو اتنی رسے نے کہن سے کراچی دی مشہور جگہ ہے کراچی دی مشہور جگہ اوتھے جو تے تو دیکھ لینو باقی انتظار گاڑی اندی پے گاڑی اندی پے مامو جان اندے پن او تو گاڑی دیکھ لینو آ ونن باقی انجوائے کرے تو ساج او کو چنگا ہی بارے آ کے نال مامو جی گاڑی تے اے تو دیکھ لینو اے آگے گاڑی تو کو اج چنگا ہی ویو دیکھ لینو جی گاڑی تے سہرو سب تکرا ویندے پیو باقی تو سائیں جائے کرے سن انشاءاللہ اے جی با وری جان دے تو تسا السلام علیکم مامو جان کتا چلدے پیو کراچی دی مشہور جگہ کلفٹن غادی عبداللہ شاہ دسو تے نا سو دیوان دسنا ویور کو اے سب نے مشہور تو کو پتہ ہے سیاست دان دا فضل الرحمان دا ترنے اے تساں دیکھ سکدے ہو باقی اگو جو تو دیکھ لندو کیا ماں ویور اے تے تو کو پتہ ہے کراچی دی مشہور جگہ تین تلوار ساگو عبداللہ شاہ غازی دی مزار تے باقی عادل خان اسا کے کلفٹن بعد اے سو پہلے ایتھے ہی تھے جنو باقی ویورے کو شیئر کرندو اسا کے تے باقی تو ماحول رقت عینای شوقا ولت مامو جی ہیں باقی ٹھیک ہے رب اے غازی عبداللہ شاہ مزار دے چنے پوینے بن لیکن سامنے سمندر کا ویو یہ لنگر چلتا پہ یہ تو چیکنگ کریں رات جول تے دے دوں والا یہ چیکنگ کریں کھڑے یہ تو بھی بار جتیاں رکھنے جائے دے گنو یہ تو صاحب نے جتی لینوں جول دوں والا گو تو بھی لینوں یہ بار صاحب جتیاں لا دینا اندر ہوئے نہیں جول تے دینوں یہ مامو جی لینوں یہ دی لینوں السلام علیکم ویور اے اساں اوتے ویندے پوں اللہ کا دی یاد کرا زیارت کرا دے کہ نہ پچھو بہت سارا رش ہے سارا اج کدی اما بیٹا السلام علیکم ویور شیب بھائی اندر میں نے پہن یاد کر عبداللہ شاہ غازی ویور شیب بھائی گئے وزیان یاد کرن ماشاءاللہ یاد کرتے آ گئے نہیں اور دعا مانگتے کھڑے ہوں تو سا دیکھ جو آج جمعہ رات ہے نو چندی بڑا رش ہے اقرا اقرا یا محمد السلام علیکم یا رسول اللہ ہمارا
ان شاء الله یہ ولوگ چنگا ہوسی امید کرنا تو پسند آیا ہوسی